ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب. ذرا 40 دن پڑھ کے دیکھ, کوئی سوا مہینہ پڑھ کے دیکھ, کوئی 2 مہینے پڑھ کے دیکھ, کوئی 1 سال اس آیت نو اپنے نفلاں دے اندر پڑھ کے دیکھ, دعاواں دے اندر پڑھ کے دیکھ. اللہ تبارک و تعالی تیرے دل نو نور دے نال بھر دین گے. اللہ تیرے دل نو توکل دے نال بھر دین گے, اخلاص دے نال بھر دین گے. اللہ پاک تیرا شرح صدر فرما دین گے. اور دوسری دعا نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا انس بیان کر دینے, اکثر پڑھیا کر دے, اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک, اللہم یا مصرف القلوب صرف قلبی علی دینک. اس سجدے اندر پڑھیا کر, اسلام پھرن تو پہلے پڑھیا کر, اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک. اینا دعاواں نہ میرے بابے ہو بڑا نور ملدا جے. جوانو جے کتے جوانی اندر دعاواں لب جان تے اللہ دا شکر ادا کری, اللہ پاک بڑا نور تے بڑی خیر و برکت عطا کردا ہے. خواتین دی خدمت اندر بھی گزارش کرنی چاہنا, میریو بیٹیو, میریو بہنوں, میریو بہنوں, چغل خور عورت کو نہ بیٹھیا کرو. ایسی عورت کو نہ بیٹھو جڑی عورت خامن دے گلے کر دیے. ایسی عورت کو نہ بیٹھو جڑی دین تو دور ہے تے جیدہ دل اللہ دی یاد تو غافل ہے. ایسی عورت کو بیٹھو جڑی ذکر دی بات کر دیے تے رب دی بات کر دیے, دعاواں پڑھ دیے تے دعاواں سکھان دیے. جڑا بندہ ہے قرآنی تے نبی دعا پڑھ دے, اللہ پاک او دے دلاں دی اصلاح فرما دیندے نے. اور آئیے میں دلاں دی اصلاح واسطے جڑا دوسرا عمل بیان کرنا چاہنا, فرمایا من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب. کل قیامت والے دن جنت دا مہمان ہوئے گا جڑا سلامتی والا دل لے کے آیا ہے, جڑا رب اگے جھکن والا دل لے کے آیا ہے, قلب منیب لے کے آیا ہے. دلاں دی اصلاح دا دوسرا کام ہے اوے قرآن دا دوست بن جا, قرآن نو اپنا دوست بنا لے. جڑا بندہ قرآن پاک نہ دوستی کر لیندا ہے, اللہ تبارک و تعالی او دے دل نو قرآن دے نور دے نال منور فرما دیندے نے. اچھا میں نہیں کیا قرآن پاک دی تلاوت کرنی ہے, صرف قرآن پاک دا ترجمہ پڑھنا ہے یا قرآن پاک نو تجوید نال پڑھنا ہے. قرآن پاک دی دوستی دا مطلب ہے کہ قرآن پاک تلاوت بھی کریا کر, سنیا بھی کر, ترجمہ بھی پڑھیا کر, ترجمہ کلاس بھی بیٹھیا کر. اور جڑیاں حفظ دیاں کلاساں نے نا, ایتھے قرآن پاک دے نسخے حق حلال دی کمائی چو خرید کے نہ حافظ بچیاں نو دیا کر. جنہ اجر اللہ پاک حافظ بچیاں نو عطا کرے گا اُنہ ہی اللہ پاک تینوں عطا کرے گا. تے قرآن پاک اندر پڑھیا جڑا قرآن دا دوست بن جائے یا قرآن جڑا دوست بن جائے, اللہ پاک اس بندے دے دلاں دی اصلاح کر دیندے نے. قرآن فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین. جیڑا بندہ تنہائی اندر قرآن پڑھ دے تے سمجھ کے پڑھ دے. حضرت امام ابن قیم رحمہ اللہ نے مدارج السالکین دے اندر لکھے ہے, آندے نے میں اللہ دے دین تے بڑا ہی غور کیتا ہے. اور لوگوں بیمار دلان دا علاج اللہ پاک دا قرآن جے, دکھی دلان دا علاج اللہ پاک دا قرآن جے, سخت دلان دا علاج اللہ پاک دا قرآن جے. حضرت زیوکار ایک جے دعاواں کر دے رہا جے, چڑیاں میں 2 دعاواں دسیا پڑھ دے رہا جے, تے لوگاں کولوں بھی دعاواں کروان دے رہا جے. اپنے بچیاں لی دعا کرایا کر, اپنے لی دعا کرایا کر. اور دوسری گل ہے قرآن پاک دی دوستی دی وجہ تو اللہ تبارک و تعالی دلان دی اصلاح کر دینے. سنیے جڑی تیسری بات میں بیان کرنی چاہنا, فرمایا یوم لا ينفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم. اگر کوئی بندہ چاہتا ہے میرا دل نور و نور ہو جائے, میرا دل توکل دے نال بھر جائے, میں اپنے دل دیاں اکھاں نال اللہ دی جنت ویکھ لاں, دل دیاں اکھاں نال اللہ دی رحمت ویکھ لاں, میرے دل دی اندر یقین دی کیفیت پیدا ہو جائے. پھر تیسری گل ہے نیک بندیاں دی مجلس اندر بیٹھیا کرو, تقوی والیاں دی مجلس اندر بیٹھیا کرو. اللہ پاک دی قسم ہوئے لوگوں, جڑا بندہ اہل الغفلہ غفلت والے لوگاں دے کول بیندا ہے, جڑا بندہ چغل خوراں دے کول بیندا ہے, جڑا بندہ ہر ویلے سیاست دیاں گلاں کرن والے دے کول بیندا ہے, اینو ہر ویلے صبح تو لے کے شام تک یا پیٹ دی فکر ہے یا جیب دی فکر ہے یا پیسے دی فکر
فکر ہے یا کاروبار دی فکر ہے. جس بندے دی دوستی صرف دنیا داراں دے نال ہے او دا بھی جڑا دل ہے زنگ آلود ہو جاندا ہے. آہستہ آہستہ او دے دل چوں بھی نور ایمان ختم ہو جاندا ہے. نیک لوگاں دی مجلس اندر بیٹھنا ہے, اہل تقوی لوگاں دی مجلس اندر بیٹھنا ہے. اوے موبائل بھی تیری ایک مجلس ہے, موبائل بھی تیری ایک میٹنگ ہے, اے موبائل بھی تیری ایک دوستی ہے. چھدوں بھی تو فیس بک استعمال کرے, یوٹیوب استعمال کرے, سوشل میڈیا استعمال کرے. اوے کدی قاری شعیب صاحب دی تلاوت سنیا کر, کدی مولا عبداللہ ناصر رحمانی صاحب دا کلپ سنیا کر, کدی مولا سبتین شاہ نقوی دی بات سنیا کر, کدی حضرت حافظ سعید صاحب دی مجاہدانہ گلاں سنیا کر, کدی حضرت عبدالرحمن مکی حافظہ اللہ دے ولولہ انگیز کلپ سنیا کر, دیگر علماء کرام محدثین دے بیان سنیا کر. یعنی میں دسنا چاہنا جس بندے دی بیڑی کھلونی آوارہ لوگاں دے نال ہے, جگت بازاں دے نال ہے, اللہ دی عزت دی قسم اللہ پاک اس بندے دی زندگی دا نور ختم کر دیندا ہے. انہوں نہ کدی نماز اندر رونا آیا ہے, انہوں نہ کدی جلسی اندر رونا آیا ہے, انہوں نہ کدی تہجد اندر رونا آیا ہے, حتیٰ کہ بیت اللہ دے نال چمٹ وکے بھی خوشک اکھا لے کے واپس آ جاندا ہے. دلاں دی نرمی دا راز یہ نیک لوگاں نال دلی محبت کرنا اور نیک لوگاں دے قدماں چ بیٹھنا, متبع سنت لوگاں دے نال پیار کرنا. لو جی دعا میں کرنا, ذرا تڑپ کے محبت دے نال آمین کہنا. اللہ پاک سانو نیک لوگاں دی محبت نصیب فرما. نیک لوگاں نو اپنے گھر بلایا کرو, انہاں نو کھانے کھلایا کرو, انہاں کولوں دعا کروایا کرو, انہاں نو ملنا سعادت سمجھیا کرو. ہر صورت آئیے میں آخری جڑیاں دو باتاں کرنیاں چاہنا. فرمایا وَأُذْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ غَيْرَ بَعِيدٍ هَذَا مَا تُوعَدُونَ لِكُلِّ أَوَّابٍ حَفِيظٍ مَنْ خَشِيَ الرَّحْمَنَ بِالْغَيْبِ وَجَاءَ بِقَلْبٍ مُنِيبٍ ادخلوها بسلام ذلك يوم الخلود لهم ما يشاءون فيها لهم ما يشاءون فيها ولدينا مزید. چوتھی بات جے چاندے ہو دلاں دی اصلاح ہو جائے, پھر چوتھی گالے وے فکر آخرت. اپنی آخرت یاد کریا کر, اپنی موت یاد کریا کر, اپنی قبر یاد کریا کر, اپنا جنازہ یاد کریا کر, اپنا کفن یاد کریا کر. توجہ میرے بل آخری باتاں سن لو. اے لوگو میں اللہ نو گواہ بنا کے کہنا, جنہاں نو اپنا پھٹا یاد ہے, اپنا کفن یاد ہے, وہ لوکاں دا مذاق نہیں جے اڑان دے, وہ عزتاں نہیں جے لٹ دے, انہاں دے پیٹ اندر لقمہ حرام نہیں جے جا سکدا. اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا, کوڈی بھی نہیں مول پینا تیرے اس خالی خول دا. ڈاڈا تو حساب دینا ایک ایک بول دا, ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں, قبر نو اڈیکا روز رہندیاں نے تیریاں, موت ہر روز پاوے تیرے کر پھیریاں. اپنے کفن یاد کریا کر, اپنی قبر نو یاد کریا کر. نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جنازہ پڑھ دا, جڑا بندہ قبرستان جاندہ ہے, کدی ماں دی قبر تے, کدی بھائی دی قبر تے, کدی جماعتی دی قبر تے, اس وجہ تو اللہ پاک دلاں نو نرم کر دیندے نے, اللہ پاک دلاں دے زنگال اتار دیندے نے. تائیں دے کہن والا کڈی سونی گل کہہ گیا ہے, رکھ یاد کفن دیاں بنداں نو, کر یاد قبر دیاں کنداں نو. اجدو گند بننا نا فیس بک تے, یا زنا کرنا ہے, رشوت لینا ہے, حرام کرنا ہے, یا بڑھے ماں باپ نو زخمی تے چھلڑی کر کے انہاں دے آنسو بہانا ہے اور انہاں دا دل چیرنا ہے جو انہاں نو پریشان کرنا ہے. کدی اس گل نو یاد کر لیا کر کہ اے ہی تیرا وجود جا کے انہاں نے قبر اندر رکھ دینا ہے. تے جے روشن دل نہ لے کے گیا تے اج کل تے قبر تے جا کے کوئی دعا بھی نہیں کردا. رکھ یاد قبر دیاں کنداں نو, کر یاد
کفن دیا بندانو چھڑ جانے سب زن فرزندانو پڑھو لا الہ الا اللہ چوتھی گل جدنا بندے دا دل جڑا ٹھیک رہندا ہے دل اندر نور رہندا ہے دا جذبہ دل چوں نکل جاندا ہے نیکی دا شوق پیدا ہو جاندا ہے موت نو یاد کریا کر جنازے نو یاد کریا کر غسل نو یاد کریا کر قبر نو یاد کریا کر اللہ پاک دی بارگاہ دی پیشی نو یاد کریا کر فرمایا یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم فکر آخرت دے شیر سنیا کر فکر آخرت دیاں ایتاں پڑھیا کر موت والیاں ایتاں پڑھیا کر قبر والیاں حدیثاں پڑھیا کر اپنے گھر دے اندر مولانا اقبال کلانی دا سیٹ رکھ لے قیامت دا بیان پڑھیا کر قبر دا بیان پڑھیا کر موت دا بیان پڑھیا کر حضرات زیوکار آخری گل کر کے ہن میں انشاءاللہ دعا کر لگا جیڑا بندہ چاہندا ہے اللہ میرا شرح صدر کر دوے جیڑا بندہ چاہندا ہے اللہ میرا دل نور نہ پر دوے میرے دل چو شہوت چلی جائے میرے دل چو برائی دا جذبہ چلے آ جائے میرے دل چو ہر قسم دی دنیا دی محبت کھرچ لئی جائے اللہ میرے دل نو پاک تے صاف کر دے پہلی گالے وے ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک ایک دن نا سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی علیہ السلام نو پوچھ ہی رہا اللہ دے نبی علیہ السلام اکثر دعا پڑھ دے رہندے ہو اے دلہ نو پھیرن والیا میرے دل نو دین تے ثابت قدم رکھی اللہ دے نبی علیہ السلام دی وجہ کی ہے سیدہ نو نبی علیہ السلام کو سوال کیتا تے نبی علیہ السلام نے فرمایا ام سلمہ دل دیاں کفیتاں بدل دیاں رہندیاں نے سارے بندیاں دے دل اللہ دیاں دونگلاں دے درمیان نے اللہ جویں چاہندا ہے انہاں نو الٹدا پلٹدا رہندا ہے تے میں ہر پل اللہ کو دعا کرنا اللہ میرے دل نو دین تے پھیر کے رکھی خیر تے پھیر کے رکھی نبی علیہ السلام دا دل کی پھرنا میریاں تیریاں تربیتاں ہو رہیاں نے اج دے اس مقام شرم و حیا کانفرنس اندر ہے دو دعاواں تحفے اندر لے جاؤ دوسری گل ہے اللہ دا واسطہ دے کے کہنا امید کے دے باسی ہو کھبے سجے آنا لے ہو اپنی مسجداں دے اندر ترجمہ کلاس قائم کرو اپنی مسجد دے اندر ترجمہ کلاس اندر بیٹھو اپنی قرآن ڈیری بناؤ تیری قرآن ڈیری ہونی چاہی دی ہے تیری بیٹی دی قرآن ڈیری ہونی چاہی دی ساڑی دے قرآن دوستی ہے وہ گستہ نہ کرے ہو اگر میں تو آڈے چو بھی چاہوا نا کوئی 70-80 بندے میں کھڑے کر سکنا جنہاں نو آیت الکرسی دا ترجمہ بھی نہیں ہوتا ساڑی قرآن دوستی ہے وہ سورۃ البقرہ دی آخری دو آیتاں دا ترجمہ بھی نہیں ہوتا ساڑی قرآن دوستی ہے وہ والعادیات ضبحا فالموریات قدحا سانو سورۃ عادیات دا ترجمہ بھی نہیں ہوتا چالی یار جے قرآن دے 30 بارے نہیں تے 30 بارے دے ترجمہ یاد کر لے ایک ایک ایت کر کے والنازعات غرقا والناشطات نشطا ہن مینوں دسو جس بندے دے دل اندر ترجمہ اتریا ہوئے اذا السماء فطرت جس بندے دے دل اندر ترجمہ اتریا ہوئے اذا زلزلت الارض زلزالها پھر اللہ پاک اس دل دے اندر شہوت نہیں رہن دیندے پھر اس دل دے اندر اللہ دنیا دی نجائز محبت نہیں رہن دیندے قرآن دوست بن جاؤ قرآن ڈیریاں بناؤ تیری بیٹی دی قرآن ڈیری ہوئے تیرے بیٹے دی قرآن ڈیری ہوئے تیری اپنی قرآن کاپی ہوئے اور تیسری بات ہے میرے پروگرام دیا ساریاں گلاں بھول جایا جے لیکن اللہ دا واسطہ دے کے کہنا اپنے بچیاں تے کڑی نظر رکھو انہاں بچیاں نو آوارہ گھراں دے اندر نہ جان دیو انہاں بچیاں نو بے نماز دوستاں دے نال نہ بیٹھن دیو جنہ دیاں بیٹیاں کالجاں اندر پڑھ دیاں نے یونیورسٹیاں اندر پڑھ دیاں نے میں کہ دعا کرنا محبت نال میں کہنا اللہ انہاں دیاں عزتاں دی حفاظت فرما سارے بولو اللہ پاک انہاں دے مستقبل دی حفاظت فرما ورنہ ذمہ داران